علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سنیو تے بیلیو تے بڑے کے حال ٹھیک ہو خوش ہو ساڈے یوٹیوب چینل سبسکرائب لازم کیتا کرو یار تے تانوں انشاءاللہ جیڑی بھی ساڈے کول ویڈیو بن سکی اچھی تو اچھی تانوں پیش کراں گے جناب منا خلیفہ ابو ظہبی شیخ محمد بن زید روڈ تو ابو ظہبی علی دبئی اوی وے تے اے جناب جڑا برج آ رہا ہے اتو لفٹ مری ہوئے تا منا خلیفہ ابو ظہبی والا پورٹ ہے بس ساری چھوٹی جی ریکویسٹ من لئی کرو یار ساڈا یوٹیوب چینل سبسکرائب کر چھوڑیا کرو تے انشاءاللہ کوشش اسا ہی کریں گے جڑی اچھی ویڈیو ساڈے کول بن سکی اساں وہ جناب تمہیں دکھاواں گے انشاءاللہ بفضل خدا تے اے کیمرہ ہوئے تے پیو سے ایرو ویکھ کے ڈر بڑا لگدا یار کیونکہ جڑا نا ہے تنخواہ دے وچ 1 لاکھ ونجے نا وہ تنخواہ پوری ضائع ہو جاندی ہے جناب جڑا رائٹ روڈ جا رہا ہے خلیفہ مینا سیدھا ہے جناب دبئی شارجہ یہ روڈ جا کے ملتا ہے ختم ہوتا ہے ریاست الخیمہ دے وچ